بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، اج 27 تاریخ ہے تے بدھ دا دن ہے۔ تے تہانوں پتہ ہے کہ 2-3 دن ہو گئے بارش جیہڑا نا لگاتار پے رہی ہے، لیکن اج سودیاں دے ریٹ تہانوں پچھاواں گے کہ اج دے سودیاں the rate کی کی جا رہیا ہے، کیہڑی کیہڑی چیز دا اتار چڑھاؤ ہویا ہے ریٹاں وچ۔ تے انشاءاللہ کوشش کراں گے کہ سارے سودیاں the rate جیہڑا نا پچھدے جائیے۔ دوسری گل ایہہ ہے کہ جیہڑے لوک کہندے نیں بھئی تسی صبح کم سے کم 6 وجے آؤ نا تے تہانوں ہول سیل ریٹ تے ملے گا۔ جدوں 9 توں 9:30 ہو جاندے نا، فیر تہانوں پرچیز which ملن لگ پوے گا۔ ٹھیک ہے نا، فیر سودا مہنگا ہو جاندا، فیر اوہ کلو دے حساب نال ریٹ دیندے نیں۔ تے تقریباً 9 وجے تسی آؤ، 6 وجے آؤ تے تہانوں تقریباً اوہ جیہڑا نا فیر ہول سیل دے ریٹ نال جیہڑا نا تہانوں سودے دے گے۔ تے لوک پچھدے نیں کہ یار جدوں اسی جانے آں مہنگے ہو جاندے۔ بھائی تسی 9 وجے آؤ گے تے فیر اوہ کلو دے حساب نال تہانوں دین گے، فیر اوہ تہانوں دھڑی دے حساب نال گھٹ ہی دین گے۔ تے 6 وجے تسی آؤ گے یا 5 وجے آؤ گے تے فیر اوہ تہانوں دھڑی دے حساب نال دین گے۔ کم سے کم دھڑی the rate پچھو، ادھی دھڑی لوو، کلو لوو، فیر تہانوں کسے حساب وچ گل آ سکدی، ورنہ ایویں نہیں گل آ سکدی۔ تسی دھڑی دا کم سے کم جدوں آؤ نا، دھڑی the rate پچھنا ہے کہ کنے دی دھڑی ہے۔ جے اوویں تسی کلو the rate دسو گے نا، اوہ تے تہانوں دو گنے زیادہ لا دین گے۔ نہیں، کم سے کم جیہڑا نا دھڑی the rate پچھو، فیر اس حساب نال لوو۔ باقی ویکھو، اج سودے کچھ جیہڑا نا مہنگے وی ہن اور کچھ سستے وی ہن۔ تہانوں پتہ اک تاں سودے جیہڑے نا اج کل نارمل آ رہے نیں، بہت گھٹ سودے آ رہے نیں، یعنی کہ کئی سودے شارٹ آ رہے نیں۔ اوہدی وجہ وی جیہڑا نا مسئلہ جیہڑا نا پے رہیا، کیونکہ بارش دی وجہ توں جیہڑا نا پیلیاں وچ پانی ہے، اگے سودے آ نہیں رہے۔ ٹھیک ہے، باقی جیہڑے سودے ہن، کوشش انشاءاللہ کراں گے، ریٹ پچھاں گے کہ ریٹ کی ہیگا۔ ٹھیک ہے لالا، بینگن کی ریٹ نیں؟ 500 روپے۔ 500۔ بینگن جیہڑے نا 500 روپے دھڑی ہے، ٹھیک ہے نا۔ گھیا، حاجی گھیا کی ریٹ ہے؟ ہیں؟ 500۔ 500۔ گھیا وی جیہڑا نا 500 روپے، یعنی کہ 100 روپے کلو جیہڑا نا اوہ منڈی the rate ہے، منڈی the rate ہے 100 روپیہ۔ اگے انشاءاللہ کوشش کراں گے ہور سودے پچھاں گے۔ ہاں، جیہڑی توری ہے نا، توری the rate مختلف چلدا پیا، دو تن ریٹ جیہڑا نا توری دے ریٹ چل رہے نیں اس ٹائم۔ تے لالا، مولی دا گٹھا کنے کنے دا سوہنے؟ 400۔ 400 روپے دا مولی دا گٹھا، ٹھیک ہے نا۔ کدھرے کدھرے 600 دا وی وکدا پیا، کدھرے کدھرے ایہہ 600 دا وی وکدا پیا۔ تے ایتھے تاں جیہڑا نا ایہہ 400 دا وکدا پیا۔ اگے پتہ کراں گے دوسرا توری دا، توری the rate کی۔ لالا السلام علیکم، کی حال ہے؟ لالا کی ریٹ ہے توری؟ ہیں؟ 600؟ 600 روپیہ۔ ایہناں تاں ویسے 600 دسیا ہے۔ ویسے وکدی جیہڑی نا 400، 450 پئی، 500 پئی۔ بند گوبھی the rate ہے 400 روپے دھڑی، 400 روپے دھڑی، 80 روپے کلو۔ ہیں؟ ایہہ ویہلا بیٹھا ہے، کی کرے گا؟ موجاں لٹ رہیا، موجاں مان رہیا ہے، کیوں جی؟ اچھا، گوبھی دا جیہڑا ریٹ ہے نا، گوبھی دے ریٹ مختلف ہیں، تن چار گوبھی the rate ہے۔ 700 توں لے کے تے 550 تک جیہڑا نا گوبھی the rate ہے، یعنی کہ اوہدے وچ 650 وی لا دیندے، 550 وی لا دیندے، 600 وی لا دیندے، اوہ مختلف ریٹ ہے۔ جیہڑا اج مٹر ہے نا، مٹر دا تہانوں انشاءاللہ پچھانے کہ مٹر دا کی ریٹ ہے یا اروی دا کی ریٹ ہے، اوہ انشاءاللہ تہانوں اسی کوشش کر کے دس دینے۔ لالا، اروی کی ریٹ؟ اروی 400 روپے دھڑی، اروی 400 روپے دھڑی۔ مٹر 1500، مٹر 1500 روپے دھڑی۔ تے نیمبو 700 روپے دی دھڑی۔ ٹھیک ہے نا؟ اس طریقے کچھ سودیاں دے ریٹ ودھے ہوئے نیں، کوئی سودیاں دے ریٹ جیہڑا نا اپنی جگہ تے ٹھیک قائم کھڑے نیں۔ باقی سودے تاں اج کل جیہڑا نا بڑے شارٹ ہو رہے نیں۔ سودے شارٹنگ دی وجہ توں جیہڑا نا ایہہ مسئلہ بن رہیا۔ ایہدے وچ مٹر وی دو تن قسماں دے نیں۔ 1000 روپے وکدا پیا مٹر، جیہڑا چنگا مٹر ہے 1500، 1300، 1400۔ سر کی گل ہے؟ پریشان بیٹھی کی؟ سودے، حالانکہ جیویں بارش ہے، سودے شارٹ ہن، سودے تاں انج اڈنے چاہیدے نیں۔ ٹھیک ہے نا، پتہ نہیں گاہک نہیں نکل رہیا یا کی چکر ہے، گاہک دا دل نہیں کردا پیا منڈی آن تے۔ ایہہ وی مسئلہ جیہڑا نا بنا۔ ریٹ کی لایا؟ 500 روپیہ، 100 روپے یعنی کہ کلو، 100 روپے کلو۔ ویکھ لو تسی، منڈی the rate ہے۔ یار، چھڈ کر کم۔ آئے گی، آئے گی، تیری آئے گی، بے فکر ہو جا۔ اچھا، توں ایہہ دس، ریٹ دس، کی ریٹ؟ ریٹ 700، 750، 800۔ 700، 700 روپیہ، 700 روپیہ لمے بینگناں دا ریٹ ہیگا اے۔ تسی حساب لاؤ جی، اگر 700 اے نا تے 140 روپے منڈی پیندے پئے نیں، 140 روپے منڈی پیندے پئے نیں۔ اچھا، گھیا آ گیا جیہڑا نا چنگا گھیا۔ لالا، کی ریٹ اے گھیا؟ 500 روپیہ۔ ایہہ وی گھیا ریٹ جیہڑا نا 500 روپیہ، لیکن تھوڑا جیہڑا موٹا اے، ایہہ پیا ہویا، ایندا ریٹ ذرا ہور۔ ایہہ بابے کول ویکھاں کیسا پیارا گھیا پیا اے۔ حاجی، کی ریٹ اے؟ 500، 500۔ اج توں وی وٹا 500۔ 500۔ میں اک نمبر، میں جانا اج گوجرانوالے۔ او تیرا بھلا۔ ہائے ہائے ہائے، تاں ویچ دینا ویلے نال۔ ٹھیک ہو گیا جی۔ ایسا نہیں ملے گا بابا، ساری منڈی نال 800 کا ویچدا۔ ٹھیک اے نا، 500 روپے دی دھڑی اے۔ آکھیا جی ٹینڈیاں نا، ٹینڈیاں دا سی کہ پہلے ہی اوہناں کول پچھ گیا، ٹینڈی 1000 روپے دھڑی اے، ٹینڈی 1000 روپے دھڑی۔ لالا، مرچاں شملہ کی ریٹ اے؟ 800 روپے۔ شملہ مرچ 800 روپے دھڑی۔ اگے آ گیا دوسرا مولیاں۔ لالا، مولی کنے دی؟ ویکھو نا، مولی اوتھے 400، 600، لیکن ایہناں چ فرق اے تھوڑا جیہا، ٹھیک اے نا، فرق۔ تے شلجم، نواں شلجم؟ نواں شلجم وی 600 روپیہ، نواں شلجم وی 600 روپیہ۔ ٹھیک ہو گیا نا۔ لالا، کنے دا شاپر اے؟ 700 دا۔ 700 دا ای تے 600 روپے نوں دھڑی ایتھے ہی پے جاندی۔ تسی حساب لا لو۔ تے جیہڑا بندے نے اگے جا ویچنا اے اوس غریب۔ او لالا، دو تن کھیرے ویسے۔ ہیں، ہاں۔ اوہ جرمانے کرائے گا۔ اوہی نا، ویکھو۔ اس ریٹ تے ہے ہی نہیں سودا۔ ہن اوس ایدھر ویکھو، 700 روپیہ کہہ رہیا، ٹھیک اے، دو تن کھیرے نکل جاندے نیں آرام نال، ایویں گل اے نا، تے اوتھے ہی گل پے جاندی۔ 700 روپے دھڑی پیندا اے، 700 روپے کلو۔ ہاں۔ 150 ویچنا، اوہناں نے کی کرنا؟ کی کرنا؟ اوہ وی ودھ جاندا، گھٹ نہیں جاندا۔ ہمیشہ جیہڑا تولن والا بندہ اے نا، اوہدا ادھی چھٹاکی، پائیا، ادھ پا جیہڑا نا، اوہ ودھ جاندا ہوندا اے۔ اوہ گھٹ نہیں کدی وی چیز جاندی۔ اچھا، ٹماٹر 600 روپے دھڑی، 600، 550، 500، یعنی کہ تن ریٹ جیہڑا نا ٹماٹر دے ایس ٹائم چلدے پئے۔ ٹماٹر دے ریٹ تن ریٹ چلدے پئے۔ ایہہ ہور وی کوشش کراں گے۔ شارٹ، ہر چیز شارٹ ہو گئی اے۔ ہاں جی، لالا، کی ریٹ اے؟ مرچ کی ریٹ اے؟ 750۔ 750 دی دھڑی۔ اوہ تاں مرچ تاں چنگی تے بہترین مرچ اے۔ برانڈ، موٹا والا۔ ایہہ گل تاں حقیقت اے۔ موٹا والا مال اے۔ اچھا، اج مرچ دا کوئی ریٹ گھٹ، کل ہیگی سی 1000 روپے، کل 1000 روپے سی مرچ۔ سر، السلام علیکم، کی حال؟ لالا، کریلے دا پہلے دس۔ 1500 روپے دھڑی۔ کی؟ کریلا۔ کریلا؟ ایہدے چ کیہڑی افیم بھری گئی؟ ایہہ جائے کوئی نہیں ہیگا جے منڈی۔ ہری مرچ؟ 500 روپے دی، 400 دھڑی ہن۔ تے اوہ دوسری شملہ؟ شملہ 700۔ شملہ 700۔ 800 ویچی، 700۔ اج لیاندی نہیں دوسری، بھنڈی نہیں لیاندی؟ بھنڈی لیاندی، 900، 800 ویچی۔ 900، 800 بھنڈی the rate اے۔ بھنڈی the rate 900، 800 روپیہ جیہڑا بھنڈی the rate اے۔ کریلا 1500 اگوں۔ ہاں جی، کریلے وچ کیہڑی ایسی چیز آ گئی اے کہ جیہڑی 1500 دی وک رہی اے؟ اللہ ہی خیر کرے، کیہڑی ایسی چیز بھری گئی اے کریلے وچ؟ چھوٹے، کی ریٹ بند؟ او کریلا 1500 ہو گیا تے بند 400 تے ہی لئی کھڑا ایں۔ توں وی ایہدا ریٹ ودھا گھٹا لے۔ باقی انشاءاللہ کوشش اے۔ ویکھو نیٹ آ۔ باقی انشاءاللہ کوشش کری دی اے کہ سارے سودے۔ اج جیہڑا نا دھنیا بہت مہنگا اے۔ دھنیا والا جیہڑا نا ذرا اج اگ لا چھڈی دھنیے نوں۔ او میں کہیا سرکار، اج دھنیے نوں کی کر دتا جے؟ دھنیے نوں اگ لگی اے، کل دھنیا سٹ کے گیا۔ اج ہن دسو ریٹ ذرا کی عوام نوں۔ اج بھائی ریٹ ہیگا جی 400 تے 500۔ جیہڑا چنگا اے اوہ 800۔ کلو؟ ہاں جی، کلو۔ 800 دا کلو۔ ہاں جی، چنگا۔ لیکن جیہڑا ماڑا، بالکل ماڑا اے نا، اوہ 400 نوں وکدا پیا، گل حقیقت اے۔ ہاں جی۔ اج دھنیا بہت مہنگا اے۔ ایہہ حقیقت گل اے کہ اج جیہڑا نا دھنیا بہت مہنگا اے۔ اسلم ولاگ ٹی وی۔ لالا، کنے دا کلو اے؟ 400 روپے۔ تے دیسی تھوم؟ تے جیہڑا چائنا تھوم ہیگا؟ 300 روپے کلو اے جی۔ کہندے جیہڑا چنگا چائنا اے نا۔ اپنی لسٹ دے اتے جا کے ویکھو، ایہدے مطابق وی ریٹ نہیں اے۔ توں کیہڑا لسٹ دے حساب نال ویچنا، مینوں دس نا۔ توں تاں کہنا کر کے عوام دے صحیح کپڑے لاتھ رہے، ٹھیک اے نا؟ سیلاب آ گیا، سیلاب آ گیا۔ بھئی سارے علاقیاں وچ نہیں سیلاب آیا، کئی علاقیاں وچ آیا ہے سیلاب۔ باقی ایس ٹائم جیہڑا نا، صحیح جیہڑا نا، کپڑے لاہندے پئے۔ باقی حاجی صاحب، پالک دا کی ریٹ ہے؟ 200 روپے دھڑی۔ پالک ٹھیک ریٹ دے رہے نیں۔ پالک دا تقریباً 2-3 دن ہو گئے ریٹ جیہڑا نہیں صحیح۔ اچھا، گول بینگن جیہڑے نا، گول بینگن، چنگے گول بینگناں دا تہانوں ریٹ the پتہ کر کے دینے آں کہ چنگے۔ 100 روپے دھڑی بتاؤ ہو گئے جی، 500 گھیا ہو گیا۔ او تیرا خیر۔ کی کریے؟ راتی سودے ہی نہیں آئے، بارش۔ ایہہ واقعی صحیح گل ہے، ایہہ گل حقیقت ہے۔ 2-3 دن جیہڑا نا، سن لیا ریٹ، 800، 160 روپے ایتھے پیندے پئے نیں بینگن۔ 160 روپے منڈی چ ریٹ پیندا پیا ہے۔ 500 روپیہ گھیا ہے، 100 روپے پیندا پیا گھیا۔ ایہہ حالات ہن منڈی دے ایس ٹائم۔ واقعی منڈی اج جیہڑا نا زیادہ تیز ہوئی جی۔ کریلا 1500، بالکل ٹھیک ہے، ایہہ وی گل۔ کریلا 1500 ہے، حقیقت گل ہے۔ لیکن اگے بھنڈی the rate پچھاں گے، بھنڈی دا کی ریٹ ہے؟ ہیں؟ کی ریٹ ہے؟ نہیں، بھنڈی مہنگی ہے، بھنڈی مہنگی ہے۔ لالا جی، بھنڈی the rate کی صحیح جینوئن جیہڑا ریٹ اوہ دسیا ہے؟ 900 روپے، یعنی کہ 180 روپے کلو منڈی the rate ہے، 900 روپے دھڑی ہے، ٹھیک ہے نا؟ جیہڑا چنگا شلجم ہے، اوہ 600 روپیہ پیندا پیا۔ جیہڑا نواں شلجم ہے، جیہڑا سٹور دا شلجم ہے، اوہ تقریباً جیہڑا ہے نا، اوہ پیندا پیا 400، 450 وی، 350 وی دے رہے نیں، ٹھیک ہے نا؟ ایہناں وچ مختلف ریٹ ہے۔ پیاز the rate مختلف چلدا پیا، 300 وی چلدا پیا، 350 وی چلدا پیا پیاز the rate, ٹھیک ہے۔ باقی کوشش کراں گے اگے ہور سودے تے۔ چھوٹے چائنا تھوم کی ریٹ ہے؟ 250۔ اچھا، ایہہ 200۔ یعنی دو ریٹ، دو ریٹ ہے، دو ریٹ ہے۔ 250، ٹھیک ہے، 250، 200۔ لیکن جیہڑا چنگا بہترین ہیگا نا، اوہدا ریٹ جیہڑا نا 300 روپیہ ریٹ۔ باقی کوشش تاں ساڈی ایہو ہی ہوندی ہے کہ ہر چیز سادے سودیاں دا پتہ کیتا جاوے، کیونکہ کچھ حالات ایسے ہن کہ جدوں بارش دا موسم ہوندا ہے نا، سودے ہک تاں گھٹ آندے، ہک تاں بہت گھٹ آندے سودے، فیر اگے وکدے بڑے گھٹ۔ السلام علیکم سر۔ سر، پیاز دا ریٹ، آلو؟ اچھا، پیاز the rate 300 روپیہ ہے، ٹھیک ہے، لیکن آلوآں دے وچ ریٹ مختلف چلدے پئے۔ اوہناں وچ وی دو تن کیٹاگریاں ہوندیاں نیں تاں واسطے، ٹھیک ہے نا، ایہناں وچ نسلاں دے حساب نال وی ریٹ چلدا ہوندا۔ باقی انشاءاللہ کوشش کریدا ہے کہ سودے جیہڑے نا، سارے سودیاں the rate پچھدے جائیدا۔ دیکھو نا، اجے سودے پئے ہوئے ہن، لیکن اوہ حساب نہیں رہ گیا۔ لالا، کی ریٹ پا رہے ہو گوبھی؟ 800 روپے دھڑی، 160 روپے کلو ہے منڈی the rate, 800 روپے کلو، دھڑی the rate ہے۔ نہ، تہانوں اوتھوں کائیں بھجایا ہے؟ ٹھیک ہے نا، خوش۔ میں صبح آیا، میں ویکھیا، میں یار پتہ نہیں کتھے چلے گئے۔ صبح اوتھے لگے۔ ریٹ تھوڑا جیہا ہٹ کے بہہ کے کرو۔ تسی اگے نہ آیا کرو تھوڑا جیہا۔ تہانوں پتہ مال تہاڈے کول چنگا ہوندا، وک جاندا، فیر تہانوں پریشانی کیہڑی؟ اج بھاجی گوبھی سن لو نا 800 نوں۔ او نہیں بھائی، اسیں 700 نوں پانے پئے۔ کنا کو فرق پا لیا جے؟ 100 توڑا، 400 دھڑی اے، 400 روپیہ جوڑ ہاں ذرا۔ چلو ٹھیک ہو گیا، مہربانی۔ دیکھو جی، گاہک ہے، گاہک نکلیا ہے، گاہک نکلیا ہے، لیکن سودیاں دی کمی آئی ہے۔ جدوں سودیاں دی کمی آ جائے نا سرکار، اوہ ریٹ دسی جیہڑا جینوئن ویچدا پیا۔ 6000 دا مال، 750 روپے دی، 700 روپے دی۔ دو ریٹ ہیں، ٹھیک ہے نا؟ 800، 750۔ ٹھیک، ٹھیک ہے۔ نہیں، نہیں، سودا ویری گڈ ہے، سودا ٹھیک ہے، اچھا ہے سودا۔ اچھا، مٹر کی ریٹ دے رہے جیہڑے اچھے مٹر ہیں؟ اچھے مٹر 1500 دی دھڑی۔ 1500 دی دھڑی، اچھے مٹر جیہڑے 1500۔ تے بند گوبھی؟ بند گوبھی 400 دی دھڑی، 500 دی، 400۔ حلوہ کدو؟ حلوہ کدو 300 دی دھڑی، 250۔ ٹھیک ہے، یعنی 300 منگدے، 250 لا۔ 250 پا رہے، 200 ہی پا رہے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ دیکھو جی، ایتھے ظاہر ہے 50 روپیہ ودھ منگن گے تے اوہناں نوں کوئی چیز ملے گی، ورنہ ایویں تاں نہیں ملدی۔ ہاں، باقی کوئی چیز رہ گئی ہووے تے مہربانی، ناراض نہ ہووے، کوشش کری دی کہ سارے سودیاں دا پتہ سانوں لگدا رہے۔ ٹھیک ہے نا؟